آقا میرے ویر کو پرناوے میرے ویر کو گھوٹ بناوے پردے سے دھی کو نہ سجاوے میرا بابا میں اپنے ویر کی پگ پہ بھیجے دیا اتنی منت آئی جاتا سیراب پگاوے پگ کا بھیج کر بھگوانی میرا بابا اے نکے نکے چھولے نکے نکے چھپے حسن حسن کھیتی آیا اے میرے ویر اصغر بھگوانی مسلمانوں جٹا خط پڑھتا امام پورے خیمے وچ کوہرام مسلمانوں حضرت حسین کریم جڑے ویلے خط مکے اندر فرمے دل قاصدہ یارا جڑے ویلے واپس جامی پوچھے تے کرو میری دھی سمرا قاصدہ میرا ابا ملیو یا نہ ملیو اقوا کی بی بی حضرت حسین سی ہی خط پوچھے دے حل چومتے اکھی دے رکھے دے حل کہیں میرے سینے ڈال لے دے حل ڈاٹھا پیار تیرے خط ڈال پہ کرے دے حل اکھلے قاصدہ جٹا واپس جامی میری بھی پسایا مجبوریا نسل مسلمانوں جٹا شام تھئیے قاصد پونڈی کھڑ گئیے بی بی دوڑ تے دروازے تے میرے آئیے انتظار ہے بی بی کو آج خبرہ سنسا ویر اصغر جان آج خبرہ سنسا ویر علی اکبر جان آج داہی سنسا مٹھے ابے حسین جان بی بی جلدی جلدی آگا دیے قاصدہ حال دے میرے سجر ملے ہم میرے علی اکبر بھی ملیا حاوی قاسم بھی ملیا حاوی علی اصغر کو چاہتا حاوی اور محمد کو سینے ڈال لاتا حاوی میرا ابا حسین ٹکریا حاوی کیا دہا پردے سن تھی دبارے مسلمانوں قاصدہ دے سارے ٹکرے گال نہیں کرے گا آدھے مدہ کی موجھئے انہا بھیرا مکلا گے چاچا کنڈ والا گے سارا خیش قبیلہ جھوک لڑا گے اور جب خط بھی دے دی ہے پھونی بھی دریا ہنچو دے بھئی وہے دی ہے آج جڑا منڈا سے ساں پتہ کیا بنوے سے بی بی جڑا مسکان سنے آج قاصدہ جڑے قاصد خط مجھے دل وہ نیر کٹا مہے دل واسطہ ایمان محمد روزدہ میں قصہ بہار دسانی ایک دالی میں کرنا لکانی رو دیا تے بی بی یہ سچ کچھ دی علی اکبر محیط گئی علی اصغر دفنیت گئی آن محمد لکھے قبرینے دیویت گئی اور میری بی بی باقی تیرا ابا حسین چند کھڑیے دا مہمانے ای پوری سٹا والا رب رحمان اور مسلمانوں کیا گزری ہو سے ہندینار مسلمانوں کئی باری واقع ڈٹھے ہو سوے اسامی ڈٹھی کھڑو میرا آخری ٹائم ہسپتال دے وچہا پیڑی لادے فون کرے جہاں بابے دی خبر کٹھے جہاں جتنی تسلیاں دے وہ ابے
دنیا میں کتھی گے سارا دہاڑا اتنی جھا پروگرام پاڑا کے پڑھ دوں کہ گھنٹے گھنٹے دے بعد تیبال سفر تھکاوٹ بھی ہوندیے گلے دوتا سر بھی ہوندے لگے دواری محبت ہوندیے دنیا ساکو بل اکی تے چلا چھوڑے دیئے حضور کریم درگے ہوئے اللہ حضور دے سکے ساری جہاں چھو قبول فرماوے ساری دا رزق حلال خرچ کرم قبول فرماوے حضرت علامہ مولانا مفتی محمد بخش اویسی اللہ حضور دے سکے انہیں کو خضر عمارتا انہیں دا مدرسہ مسجد تا قیامت آباد ہوئے یہ مسجد دے خادم مسجد دے نال پیار کرنا لیں اللہ تمام دی خیر فرماوے جتنی لکھائیو حضور دے صدقے اللہ آپا سارے دے بچے دی خیر فرماوے آپا سارے دی قدم قدم دے حفاظت فرماوے